سرکار نے کی فرمایا احد پہاڑ میرے نال پیار کردا ہے سونا کی وجہ ہے؟ فرمایا یہ پہاڑ میرے تے سلام پڑھدا ہے۔ دسو حاجی بھی بیٹھے ہونے نے اتنے جڑے حج کر کے عمرہ کر کے آئے، پوچھو انہاں نوں نہ پتھراں دیاں اکھاں ہیں نے، کن ہیں نے، ہاتھ ہیں نے، زبان ہے وے؟ جواب ملے گا کوئی نہیں۔ او یارو جڑا پتھراں دیاں اکھاں نہ ہون، ہاتھ نہ ہون، کن نہ ہون، زبان نہ ہوے، منہ نہ ہوے، او میرے نبی تے سلام پڑھن، میرا نبی انہاں نال پیار کرے، انہاں نال مدینے والا پیار کرے، تے رب نے تینوں مینوں اے نعمتاں دتیاں نے، تو میں نبی دے غلام بن جائیے، مدینے والا ساڈے نال بھی پیار کرے گا، میرا نبی ساڈے نال بھی پیار کرے گا۔ مگر وجہ کی ہے؟ غلامی مصطفیٰ دا پٹا گل وچ ہووے، دل وچ مصطفیٰ امام الانبیاء دے عشق دا دیوا بلدا ہووے، پھر ملدی ہے نعمت، پھر مقام ملدا ہے۔ آؤ بات ختم کریے۔ آقا امام الانبیاء کریم آقا نے فرمایا احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے، اسی احد پہاڑ نال پیار کرنے آ، اے مدینے دیا لاڑیا، پتہ چل گیا تواڈے تے صلاۃ و سلام درود و سلام دے گجرے احد پہاڑ دے پتھر پہ بھیج دے نے، احد پہاڑ دے پتھر صلی اللہ دے ترانے درود و سلام دے گجرے امام الانبیاء دی بارگاہ نشاور کرن، میرا نبی انہاں نال پیار کردا ہے۔ جے تسی بھی درود و سلام پڑھو تے نبی تواڈے نال بھی پیار کرے گا۔ امام الانبیاء کریم آقا دے غلامو، جدوں احد پہاڑ تے میرے نبی نے قدم نور رکھیا، احد پہاڑ دے وجد آ گیا، وجد دی اندر آ گیا، اس محبوب نے میرے سر تے قدم رکھیا وے جڑا ختم نبوت دا بادشاہ بن کے آیا ہے۔ امام الانبیاء کریم آقا نے قدم رکھیا، احد پہاڑ وجد وچ آیا، وجد وچ آیا، عشق رسول وچ جھومیا پہاڑ، عشق رسول وچ بولو بولو عشق رسول وچ جھومیا ہے پہاڑ۔ سرکار مدینہ امام الانبیاء نے اپنا قدم مبارک ٹھوکر لائی قدم نور دی، سرکار نے فرمایا او پہاڑ رک جا، ٹھہر جا، تیرے تے ایک نبی، ایک صدیق، دو شہید کھڑے نے۔ کی فرمایا؟ ایک نبی، ایک صدیق تے دو، بولو بولو دو۔ اچھا نبی پاک صلی اللہ علیہ وسلم، مسئلہ سمجھو، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم رب دے نبی نے فرمایا ایک نبی، ایک صدیق، صدیق اکبر صدیق نے، یہ دو گلاں سامنے آ گئیاں، ایک نبی ایک صدیق، دو شہید کھڑے نے۔ وہ دو شہید کہڑے نے؟ ایک سیدنا عمر ابن خطاب دی ذات ہے تے ایک حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ عنہ۔ کدوں شہید ہونا ہے میرے مصطفیٰ تو بعد، سرکار تو بعد صدیق اکبر رضی اللہ عنہ دا دور خلافت ہونا ہے، انہاں تو بعد عمر فاروق دا دور خلافت ہونا ہے، لمبا دور خلافت ہونا ہے، انہاں تو بعد آپ دی جناب شہادت ہونی ہے، ایک خلافت دے دور تو بعد آپ دی شہادت ہونی ہے دور خلافت دے اندر، پھر عثمان غنی ذی النورین امیر المومنین بننا ہے، پھر آپ دی شہادت ہونی ہے۔ پتہ چل گیا میرے نبی امام الانبیاء کریم آقا امام الانبیاء دیاں مبارک اکھاں دا ایک کمال ہے، اللہ نے عطا فرمایا ہے کمال، میرے نبی امام الانبیاء دی اکھ مبارک اپنے غلاماں دے آخری انجام نو بھی جان دیئے۔ میرا نبی اپنے غلاماں دے آخری انجام نو بھی جاندا ہے، میرا نبی اپنے غلاماں دے آخری انجام نو جانتے نے آقا کہ میرے اس غلام دا انجام کیویں ہوئے گا، اس غلام دا انجام کیویں ہوئے گا، میرے نبی انہوں علم غیب آکھدے نے نا، تاں ہی مصطفیٰ امام الانبیاء نے فرمایا اپنے قدم مبارک دی ٹھوکر لائی تے فرمایا پہاڑ رک جا، تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید کھڑے نے۔ پہاڑ رک گیا، پہاڑ بولو بولو پہاڑ رک گیا، سرکار نے فرمایا تے پہاڑ رک گیا۔ کیا پہاڑ دے وچ کن سن کوئی جنہ نبی پاک دا کلام سن لیا، یا پہاڑ نے پی ایچ ڈی کیتی سی؟ پہاڑ نے گل سنی، تسی میں کوئی بھی جا کے اج کسے پہاڑی تے کھلو کے لکھ آوازاں دتی جائے ویکھن والا آکھے گا پاگل ہے، یہ پاگل ہے، یہ دا دماغ جڑا ہے وہ اپنے ٹھکانے تے نہیں۔
ਆਵਾਜ਼ਾਂ ਕਿਹਨੂੰ ਦੇ ਰਿਹਾ? ਪੱਥਰਾਂ ਨੂੰ। ਆਵਾਜ਼ਾਂ ਕਿਹਨੂੰ ਦੇ ਰਿਹਾ? ਪਹਾੜ ਨੂੰ। ਪਰ ਯਾਦ ਰੱਖ ਲੋ, ਇਹੋ ਹੀ ਫਰਕ ਜ਼ਾਹਰ ਕਰਦਾ ਏ, ਨਬੀ ਦੀ ਬੋਲੀ ਹੋ ਰੇ, ਉम्मती ਦੀ ਬੋਲੀ ਹੋ ਰੇ। नबी दी ज़बान दे विच पावर है, ये ताकत है मेरे नबी इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे, ये कमाल है इमामुल अंबिया नू हासिल। अल्लाह ने सारे नबियां दा नबी बना के घलिया वे, ये कमाल अल्लाह ने अता कीते ने। मेरा नबी पहाड़ जनाब, पहाड़ जड़ा वजद विच इमामुल अंबिया ठोकर कदम मुबारक दी ला के, हजूर कदम मुबारक दी ठोकर ला के मेरा नबी फरमाता है रुक जा उहद पहाड़ ठहर जाओ, तेरे ते एक नबी एक सिद्दीक दो शहीद खड़े ने। फौरन उहद पहाड़ साकित हो जाता है, रुक जाता है, ठहर जाता है। पता चलिया मेरे नबी दा, मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान ये सिर्फ इंसान ही नहीं मनते, हैवान ही नहीं मनते, बल्कि पहाड़ां दे पत्थर भी मुस्तफा दे कलाम नू समझ के मन जाते।